برداشت کردا رہی ہیں اج تیریاں نمازاں روشنی بن کے جتھے جتھے اندھیرا ہوئے گا تیریاں نمازاں دی وجہ تو اللہ اوتھے اوتھے چاننا لا دے گا تے جڑا بندہ نمازاں دا باغی بن کے جائے مسجداں نال نفرت کرے نمازاں تو باغی ہے جدا دل ہی نہیں کردا کہ میں نماز پڑھاں جدا من ہی نہیں کردا میں مسجد اندر آن کے نماز پڑھ لواں نبی پاک نے فرمایا اللہ کریم دے ذمے اس بندے دا کوئی ذمہ نہیں اللہ دی ذات اس بندے دا کوئی ذمہ نہیں اٹھائے گی وہ بندہ جدھر مرضی جائے لیکن جڑا بندہ نمازی ہے اللہ اس بندے دا ذمہ آپ اٹھا لیندا ہے اور اللہ دا ذمہ اٹھونا کی ہے دوزخ دی اگ تو بندہ بچ جاندا ہے اللہ اپنی رحمت دے نال جنت دیاں نعمتاں دا اس بندے نو وارث بنا دیندا ہے وہ بندہ نمازی جنت دیاں نعمتاں دا وارث بنے گا سنیا جے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک دن آقا فرماندے نے میں ستا پیا ماں میرے کول دو فرشتے آئے تے آن کے منوں اٹھایا نبی پاک اپنا خواب بیان کر دے پئے نے آمینہ دلال فرماندے نے انہاں بندیاں نے منوں آن کے اٹھایا تے منوں آندے نے سونےاں چلو ساڈے نال چلو کسے کام واسطے لے کے چلے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں انہاں دے نال ٹریا جاندا پیا ماں مینوں ایک بندہ دکھایا گیا ہے جس بندے نو زمین تے لٹایا گیا ہے او دے اوتے ایک فرشتہ مقرر ہے بہت بڑا عظیم نے پتھر اپنے ہاتھ وچ پکڑے ہے پتھر اٹھا کے اس بندے دے سر وچ مار دے تے او دا سر انج کچلیا جاندا ہے سر او دا کیما بڑھ جاندا ہے تے پتھر لڑکدا رڑدا پتھر دور تک چلا جاندا ہے آمینہ دلال فرماندے نے او بندہ او فرشتہ پتھر اٹھان واسطے جاندا ہے جدوں پتھر واپس لے کے آندا ہے اس بندے دا پھر سر اللہ درست کر دیندا ہے او پتھر پھر ماردا ہے او دا سر پھر کیما بن جاندا ہے او دا مغز باہر آ جاندا ہے پتھر پھر رڑدا جاندا ہے جدوں نو اٹھا کے لے آندا ہے او دے سر دے اندر پھر ماردا ہے او لوگوں آمینہ دلال فرماندے نے میں پوچھیا اے بندہ کون ہے اس بندے دا گناہ کی ہے اس بندے دا جرم کیے آمینہ دلال فرما دین لوگو جڑا مینوں اس ویلے جواب ملیا آقا فرما دین لوگو آمینہ دلال فرما دین مینوں جواب ملیا جواب دین والا ہوندا سونیا اے او بندہ ہے جنوں اللہ نے قرآن دا علم دتا سی جنوں قرآن پڑھنا آندا سی اینے کدے قرآن کھول کے نہیں ویکھیا تے جدوں نمازاں دا ویلا ہوندا اے اپنے اوتے بستر تان دا تے سو جایا کردا نمازاں نو ضائع کریا کردا نمازاں تو لاپرواہی برتیا کردا اینو نمازاں دے نال کوئی لگن ہی کوئی نہیں نمازاں دے نال پیار ہی کوئی نہیں نمازاں دیاں فکراں ہی کوئی نہیں آمینہ دلال فرما دین لوگو قیامت دا دن اول من یحاسب جس چیز دا بندے دے کولوں سب تو پہلا حساب لیا جائے گا وہ نماز والا عمل ہے آقا فرما دے رہے فَإِن صَالُحَ سَائِرُ عَمَلِهِ وَإِن فَسَدَتْ فَسَدَ سَائِرُ عَمَلِهِ جس بندے دیاں نمازاں درست نکلائیاں اللہ انہوں سارے امتحانات کامیاب کر دے گا وہ حشر چ بھی کامیاب ہے وہ پلسرات بھی کامیاب ہے وہ دنیا آخرت دیاں ساریاں تکلیفاں دے اندر کامیاب ساریاں عذاباں دے اندر ساریاں امتحانات دے اندر کامیاب ہو جائے گا تے آقا فرماندے نے لوگوں جس بندے دیاں نمازاں خراب نکلیاں وہ ہر امتحان دے اندر پھس جائے گا قیامت دا دن ہوئے گا اے بندہ پھسدا جائے گا ہر مرحلے اندر پریشان ہوئے گا جدوں اللہ دی حالت ویکھے گا رب نو دی ذات دے تے غصہ آئے
जाएगा। अल्लाह ए ते गुस्से होने की वजह तो इस बंदे नू दोज़ख दा दाखला अता करेगा, बंदा दोज़ख दा बालन बन जाएगा। साडियां भी नमाज़ां बिस्तरियां दे अंदर जाया होन, साडियां भी नमाज़ां बिस्तरियां दे अंदर कम्मा काजां दे अंदर जाया हो जान, साडियां भी नमाज़ां बर्बाद हो जान। असी आप भी बेनमाजी, साडियां औलादां भी बेनमाजी। ओ लोगो जिवें दा आप करोगे उवें दा तुहाडियां औलादां तुहाडे कोलों दर्स सीखणगियां। मैनूं एक